اور میرے غوث دا حضور دی عزت دے حوالے نال غیرت دا عالم ایسی. ایک عیسائی بیٹھا بڑا دعویٰ کرے پیا اور نے آکھیا ساڑھے نبی عیسیٰ علیہ السلام نے مردے زندہ کیتا. دسو تواڈے نبی مسلماناں دے نبی نے کدے مردہ زندہ کیتا ہوئے؟ بڑیاں گلاں پیا کرے تے او حضور دی شان تحقیر کر رہا سی. غوث پاک دی کنی آواز پہ گئی. آپ جلال چاہے فرمایا کیا کہ ہے میرے نبی عیسیٰ نے تو مردے زندہ کیتا, تواڈے نبی نے کو مردہ زندہ کیتا؟ اب فرمایا نبی تے نبی رہ گئے, آ میرے نال چل جیڑا آنا ہے میں زندہ کر دینا, اور جیڑا آنا ہے میں زندہ کر دینا. نبی پاک نے تو کر ہی چھڑے نے, میں نوکر میں کرنا. فرمایا لے چل جیڑی قبر تے بھی لے کے جانے تو میں زندہ کروں گا, اللہ دے حکم نال کراں گا. اپنے مطلب وڑ گیا قبرستان تو بڑی پرانی قبر جنہوں اپنے جمن تو پہلے دا جناب مریا سی جدے بارے سن رکھا سی, اے بڑی پرانی قبر ہے, اوتھے لے گیا. کہنے لگا اینو زندہ کرو. فرمایا یہ جیویں مریا ہے جس حالت چ مریا ہے یہ اوویں نہ اٹھاواں, اینو جیڑی حالت چ مریا اینو اوویں اٹھاواں. کہنے لگا یہ اٹھاؤ. وہ اپنی حیاتے وچ نا واجے تے سرنگی وجایا کردا سی. آپ نے فرمایا قم باذن اللہ, اٹھ اللہ دے حکم دے نال. قبر کھلی تے او دے ہاتھ جو واجے تے سرنگی اوویں تے وجاندا ہویا اٹھ کھڑا ہو گیا. اب فرمایا یہ تے نوکر کردے نے حضور دی عطا نال, اللہ دی عطا نال. تو آقا دی گلاں کرنا جڑا نوکر مردے زندہ کردا, آقا کیوں نہ کردے ہون گے؟ میرے غوث حضور دی عزت دے حوالے نال اتنے بڑے محافظ سن کہ ہووے کون جڑا ساڈے آقا نو گل کرے. تے 11ویں کھان والی قوم تے ذرا اسی بھی تے حضور دی عزت والی کوئی گل کریے نا. ایتھے ختم نبوت ڈاکے بجدے رہے تے حضور دے جناب خاکے بنتے رہے تے کئی بڑھ کے کمرے چ نہیں بالاں دا کام ہے, ساڈا کوئی کام نہیں ہے. چنگا غوث دا نام لیوا انہاں جناب والا حضور دی عزت تے پہرا دتا جننے جوگا کوئی ہے اپنی غلامی دا حق تے ادا کرے. چلو انہاں کولے شان سے نہ مردہ زندہ کر دیتا, اسی نہیں کر سکتے. اپنا دل مردہ ہو تو زندہ کر سکنے سرکار دا نام لے کے. اسی وہ بھی کرن تے راضی نہیں. یہ میرے غوث دی عظمت ہے, میرے غوث دی شان ہے. اللہ سانو اولیاء نال مزید پیار دی توفیق نصیب فرمائے. یا غوث پاک اج کرم کرو, اج کر